ابراہیم علیہ السلام دے کول فرشتہ انسانی شکل دے وچ آیا آ کے رب دی حمد و ثنا پہ بیان کردا ہے کہندا ہے سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والہیبت والقدرت والکبریاء۔ رب دی حمد و ثنا نے بیان کیتی۔ جدو آپ نے رب دی حمد و ثنا سنی تے بیٹھے سن تے ایک دم اٹھ گئے تے اٹھ کے چلدیاں اس شخص دے کول پہنچے نے تے جا کے کہن لگے او تو میرے اللہ دا نام لے آئے، او اس کائنات دے وچ میرے علاوہ اور کوئی بھی نہیں جڑا میرے رب دا نام پکارے، تو کون ہے؟ مینوں بڑا مزہ آیا ہے، ایک دفعہ پھر مینوں رب دا نام سنا دے، رب دی حمد و ثنا سنا دے۔ او کہن لگا فرشتہ انسانی شکل دے وچ آیا سی، کہن لگا قبلہ پہلے تے میں اپنی مرضی نال بیان کیتا ہے اور تہاڈی مرضی نال بیان کرنا ہے، لہذا اے مال دینا پوے گا۔ آپ نے فرمایا اے ریوڑ بکریاں دا ویکھ رہا ہے، اس ریوڑ دا ادھا حصہ تو لے لے، مینوں رب دی حمد و ثنا تے سنا دے۔ وہ کہن لگا قبلہ اوتھے انہیں آکھیا ٹھیک ہے، رب دی حمد و ثنا پہ فرشتہ بیان کردا ہے، کہندا ہے سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت۔ رب دی حمد و ثنا جو بیان کیتی ہے آپ نے بڑا مزہ آیا ہے۔ آپ فرماؤن لگے ہو حمد و ثنا بیان کردیاں چپ ہو گیا۔ آپ فرماؤن لگے مینوں ایک دفعہ بات رب دا ذکر سنا دے، رب دی حمد و ثنا سنا دے۔ فرشتہ کہن لگا ایویں نہیں سناواں گا، کچھ اور مال دینا پوے گا۔ آپ نے فرمایا اے ادھا ریوڑ دا تو مالک ہو گیا ہے، اور جڑا ادھا ریوڑ رہندا ہے اے بھی تو لے لے، مینوں رب دا ذکر تے سنانا۔ لجپال حضور غلامو حضرت ابراہیم علیہ السلام نے اس نو سارا ریوڑ بکریاں دا دے دیتا تے آپ فرماؤن لگے مینوں رب دا ذکر تے سنانا۔ اور رب دا ذکر پیا سناوندا ہے، جدوں او تیسری دفعہ ذکر کردیاں چپ ہو گیا۔ فرماؤن لگے ایک دفعہ پھر مینوں رب دا ذکر سنا۔ او کہن لگا قبلہ مال لگے گا لیکن ہن تھوڑے کول تے مال بھی موجود کوئی نہیں۔ آپ فرمان لگے او اس مال نو او ایدی حفاظت واسطے اس نو رکھن واسطے تینو بندے دی بھی تے لوڑ پوے گی نا، مینوں نال لے جائیں اللہ دا ذکر تے سنا لا۔ رب نے حضرت ابراہیم علیہ السلام نو بڑا مقام تے بڑا مرتبہ عطا کیتا۔ جدو آپ نے نا جان دی بھی قربانی دے دیتی، اس تو بعد رب کولوں خانہ کعبہ شریف دی تعمیر کیتی نا، تعمیر تو بعد رب کولوں دعا منگدے نے، تعمیر کر رہا ہے، رب نے فرمایا اے ابراہیم اے میرے خلیل ساری زندگی تیرے کول میں امتحان گھدے نے تے تو سارا کچھ میری بارگاہ وچ پیش کیتا ہے، اج منگ کی منگنا چاہتا ہے؟ ہائے ہائے، اج منگ کی منگنا چاہتا ہے؟ آپ نے مال نہیں منگیا، آپ نے کوئی دنیا دی چیز نہیں منگی، بلکہ آپ نے اس ٹائم اگر منگیا ہے تو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم منگے نے۔ عرض کردے نے ربنا وبعث فیہم رسولا، مولا اور تیرے کول میں کچھ بھی نہیں منگدا، جس یار دے چرچے آسمان تے بھی نے، جس یار دے چرچے زمین تے بھی ہونے نے، میرے مولا اس یار نو، اس اپنے محبوب نو میری نسل دے وچ بھیج دے۔ اتنا مقام ملیا تے کیویں ملیا؟ ایویں تقیمت پیندی نہیں، کچھ دکھ بھی تسینا پیندا اے، ایویں تقیمت پیندی نہیں، کچھ دکھ بھی تسینا پیندا اے، کت